شریف وہ جناب دے سامنے خطاب فرمیندے پین ملک دے نامور ہستی سردار شمال عباس ڈمرا صاحب وہ بھی انشاءاللہ آ گئے انہوں تو بعد ایک حسنین عباس سندر بیٹھن 10 منٹ دا خطاب کرے سن انہوں تو بعد بھائی کو التماس کرے سن 10 منٹ انہوں کو دے سن انہوں تو بعد ملک دے نامور ہستی جناب شمال عباس ڈمرا ممبر تے موجود انہوں خطاب فرمے سن تمام دعاوں دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہم صلی اللہ علیہ وسلم دعا برای ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہ مکنے ولی کل حجت علیہ وعلا ولی نافذ قید الناس ملینا شکرہ ورزقہ متیاو فیہ طویل یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد جل یا مولتی یا سید آلی یا مولتی یا سید آلی الہی عظمت وآل محمد دا صدقہ بارش زمانہ دا جلد ظہور یوسف سید آدی نلائن زمان دے قابل بنا جتنے ماتمی پریشان ہیں اللہ پریشانیت تکلیفہ دور مکروزن قرض دا اہلی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جوانہ دی زندگی دراز وزدرہ منو گھر وزدرہ منو بہنے جتنے بادشاہ حسین ذکر ہوندے مالک سادات عظام دی پوڑی بھی چھائی ذاکرین دا بڑے ہمیں حقیر دی ڈیوٹی قبول ستوے بادشاہ دیو کی قید دا واسطے جدر مادنی بے جرم قیدن قیدن ریاض جدر بیمار ہیں اس بیمار دا واسطے جدر 40 سال ماد لتھے برکے قرآن اللہ سیعت عطا جدر مادنی عددار سادات غیر سادات ملت دے شہداء حاضرین مجلس دے جتنی مرومین بانیان دے جو مرومین مالک درجات بلند جتنی جولیاں سکتے ہیں اس بی بی دے غربت دے واسطے جڑی یار محرم دنی کربلا دے تپ دے بلدے میدان چ جولی اللہ پتر تتی ریت تسما کتو اللہ جولیاں آباد فرما جنہوں ڈتے نہیں زندگی اندراز فرما نہ پتران دی ماما دے صدقہ جنہ دے سامنے قاتل نچ دے ہے اے قبول ہونے کہ بلا فطرت زمانہ ہے جوانی ہوئی قیام گھر دی بھئی سمر باس مستور ہوئے تے ماں دی جولی چ ہوئے پتر پاس ماں دی عادت ہوندی ہے پتر سما کے ویڑے چی کم پہ ونجسنا سیدہ پتر سما کے ان زندگی ہوئی ٹر دی اگائے تے قدم قدم تے دے دی انہیں جتھا پتر ہوں بس جڑے ہے کر سکتے بیمار دے یارہ محرم دے کربلا دے میدان چھو جڑا محمل ٹرن ماما لگا ٹر دین میری ماں ٹر دے ہوئے ماما لگا دور دور کے پیچھے دیتی رو رو کے پوچھے ماں پیچھے کیوں دے دے ہو کہ فرماندن ماں مرونجی میرا ساری زندگی دا مسافر ہے 9 رجب کو دنیا تے آئے 28 رجب میں مدینہ چھوڑے سجاد میں راج چاہیا نہیں تیری بہنہ راج کھڑایا نہیں میں بس زندگی ہوئی مالک بابے دے درجات بنا کئی فرمندن ٹر دے ویلے رو رو کیا دی گئی ہے بادشاہ جتھا ماما پتر منگ دیا میں اتھائیں پتر لے کے ٹری رہنی سردار دے پاس ڈہک کے رو رو نو کرا میں بسم اللہ کرا پردے سلامت انہیں جندہ واسطہ دے کہ ماما پتر منگ دیا کربلا دے میدان جو او ماں روندی ٹر گئی اللہ جولیاں آباد فرما جنہاں اڑتے نہیں زندگی اندراز فرما انہاں پتران دیا ماما دا صدقہ جنہاں دے سامنے قاتل نچ دے ہے تے ماما چپ کر کے رہتی ہے پھر پنجی محرم دنی غریب دے غربت رونے بچھو کائنات جڑی کھا سکتے ہیں یو جہیں کوئی ماں بھین تھی یہ دا سامنے کھڑا ہوئے پتران بیرامان دا قاتل گیتی کھڑی ہوئے چپ غربت دے خلی دیاں دیاں دی کربلا تو شام تین قاتل نچ دے رہے چپ کر کے دے دی رہی ہیں بادشاہ علی دیاں تھیاں ہر ممبر دے دعا منگ دا مالک اتنے تک کہ ماتمی عزادار کو موت نہ دے میں جتنے تک دیاں بہنہ نال رلا کے او جانا وجہ دیکھن جتھا دھی 9 قدمہ تے منتہ کی تھی بہن 70 قدم دے قرآن چاہ کے آدھی رہی نمار میرا ہکو بچ گئے حیاء کر اکبر دے عباس دے بعد چوکھا جیمڑس تھوڑی دیر بعد غریب آپ پہ مر بس ونج دیکھو نگری ونج دیکھو بازار
جتھا بہ بہ ٹردی رہی جاندے ہر موڑ تے آدھی رہی مسلمانوں میں سچی ماں دی سچی تھی وعدہ کریں دیا ہون دیو چاہ اگلے موڑ تے تو کو ولا دے سکتے چرا برکہ نین نے زندگی ہوئی سید معافی دے سو دیوار تے متھا رکھ دیا تیری لڑدی آئین دی قسم میں متھا چاویا دیوار دا رنگ تبدیل ہو گیا تو دیان لے جدے شام چو اجڑ کے بلی مدینے نانے دی قبر تے جان پئیے دی جنگیے نبیاں دے سردار دی قبر ہلیے بڑھا ہوئے وینے تھک پئی دادی نامے میں بھیرا یاد دی بھائی والا جڑے آئے کر سکتے اور رو کے آدھی پیچھے تو ہی سچ آتا ہے نبیاں دا سردار نانا مگر زمانے دا دستور دا نانا ہی ہے جو پیو دے بدلے پوتر دے دن تیری مرضی میں بسم اللہ کرا بھیراواں دے بدلے بھیراو دے دن رو کے آدھی پیچھے نانا تیری قسم ہے تیری امت سارے قانون بدل چھوڑے کربلا تو شام تین سوال برکے دا کر دیا ہے تیری دھی سمجھ کے جواب چجر رسالت نو کر روندیا کھنال منگ چا دعا شالا وارس جلدی آوے سادات دے ویڑے بس پوگن صلی اللہ محمد امال محمد صلوات باواد بلند تر علم وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے وفا دی چھانتے پل کے بھی کمینے کلمہ پڑھ کے مرین دے رہے نہیں مسلمان میں کہ وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے جو کاری بے ضمیرے تے نمازی بے حیا نکلے علی دا بغض پل دہا جڑا ارمان لوگاں وچ وہی بغض پھٹیا تے نتیجے کربلا نکلے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات حد مک گئی بھین دی غربت دی تے ڈٹھا تھیندا قتل پھرائے 8 باہر دے بعد آئی ملن بھیرا کوئی رجھ گئی آن دی رشتہ ہی وکھرائی بھائن برادر حد مک گئی بھائن دی غربت دی تیری ٹھاؤ تھیندا قتل بھرائے 8 بار دے بعد آئی ملن بھرا کوئی رچ گئی آن دی نوکرہ لتھی غازی وانگو آئیو محمل تو پتھراتے تھی دکھیا ہاتھ چوم کے ویر نمازی دے بیٹی پوچھ دیئے شام دے رہا خط لکھیا حاکم کوفہ کو نتیش میں نے اطلاع اساں قتل حسین کرا چھوڑا ہے پورے شہر چی کل پہنچ ویسے نے سارے کاریاں دے
دربار کو خوب سجائے نویر کو آکے آئے آندھی پئیے وہ تیرے شہر جان دی میں بسم اللہ کل پہنچ وسن سرکاریاں دے دربار کو خوب سجائے 20 سال دے بعد جو آندھی پئیے وہ تیرے شہر جان دی ماں پردے سلامت انہیں شالا غم دے سوا کوئی غم نہ دیکھو کائنات دباؤں وڈا مظلوم حسین ایلا وڈا مظلوم حسین جگو ہر کوئی رن رہے یہ دادا نہیں رن نہیں تحیق کب ہیں بسم اللہ کرام پردے سلامت انہیں چڑھ بھئی 11 محرم دنی زمانے دے دستور مطابق حسین زندگی ہوئی حق بندہ سجاد کو سڈینا یتیمی دی دستار بناوینا یہ دادا ممبر دی قسم ہے دستار ایڈی وزنی بنائی نہیں جڑے ہے کر سکتے ہو دوئے ہاتھ غریب دی کمر پہ ہے سید آدھے باکر جلدی میری کمر ترٹتی ویندی میں بسم اللہ کرنا نال زنجیران دی گانڈ دیتی نے پھپیاں دے سامنے آ رکھی اس میری سائن گنڈ کھولی پیس نگاہ سجاد کہیں کو پہمو جڑے روڑ ہے بیٹھو چوڑی اولاد علیہ ساریاں تو پہلے دو نکے نکے ہاتھ پھپی دے سامنے زمانے دے دستور ہے ساجی پرسا قبول ہونے کہیں جوان دی شادی ہوئے بن رہے دی چھوٹی بہن دوار سے برا دی شادی دے سونے کپڑے جوانی نصیب ہوئی سونے زیور پا کے کریں تجربہ کر گئے کائیں سجان بنو ویسی انہیں ویسی جتا بن رکھڑا ہوں دے ہتھاں جی رسیاں پا کے مقتل دو ٹور پئی جوانی ہوئی میں بسم اللہ کرا براد کو لامن تو پہلے اتھا گئی ہے جتا چاچا ستا پیاس وفاد خالق دی لاش تڑپی رو رو کیا دیئے بابے دل لشکر دا مجبور جرنائل آج پانی منگٹ نہ آئی چاچا پوچھڑا ہی آج جو شام دا بند چکا ہے میں بسم اللہ کرا چاچا کو مل کے نو کرا اتھائی ہے جتھا بیرا ستا پیاس زخمی سینے دے بہت ساری تس کٹیں رگاں دے بہت سارے کیا دے میرے رے تیری شادی دے زیور پائی کھڑی پرشا قبول ہونے اٹھو تھوں گزارا نے جتھا پتر بھیرا مہمان ستے بھیان پوچھا سکاؤن سید آدھے نوی سنجاتا کوئی بھیرا ہی کوئی بھیرا دا مہمان نہیں سجاد انہا کو آگ میں بھیرا دی لاش تے ایک وینڈ کرنے یہ حرام زیادہ آدھے ساڑھے کول ٹائم کہے نہیں ممبر حسین دی قسم میں جنہ وقت نہ آئے محمد تو ہی میں لتھی ہے جی میں عباس یہ تو سجاد بہنوں کو بھیرا دی لاش تے رومن واسطے وقت دی لوڑ نہیں ہوندی ایک پتھران دے ڈھگتے آ بیٹھی وجن بننے ہوئے ہتھر نال پتھر ٹھیلش ایک سر بریدہ لاش برامت تھی کٹیاں رگل دے بہت سارے کیا دے حسین تو ہیں اکبر دا زخمی بابا تو ہیں درجات بلند ان ملک خورشید عباس و فرمیدن کو وکھر رشتہ ہی بھائن بھیرا دا جب ترائے دفعہ پوچھا ستے جواب نہیں آیا رو رو کیا دی بیٹھی نہیں جو بولیں دا حسین میں تھا چوکھا ٹکنا سب کے دیاں نے پردے ہونے حسین میں شام پہ ودی ہوں غریب آدھے نراز ہاں کل دیگر دا کٹھا سارے سجن آئیں تیرے دا پاندی نیڑے ہاں رو رو کیا دی بیٹے تیرے اکبر دی قسم ہے تیرے کسان دی دے رہی حسین جائیں تے کو کٹھائیوں میرے خائی میں ٹھارے میں بسم اللہ کرا غریب دی آواز دی ہائی امید میری میت دیوارش آلاش میری تے ویسن توڑے شان مطابق ترائے نہیں پورے میری لاش تے وین کرے سن پڑھ بسم اللہ میری ترائے بہنی میرے پتر کو پاک بد ویسن رہے کر سکتے ہو غریب آدھے معلوم ہے مجبور حسین میری لاش کو ہاتھ نہ ویسن گرا دے پاس دے کیا دے حسین نرازی تو ہے کھسوا کے برکا امڑی دا کتی پیا ہیں ریت پسندے انہی ترائیے بہنا بھاجری دا اٹھ بیلگن غیرت مندے تے کو آدھیاں آسے چان غازی کو نہ کر اتنا پابندے جڑے بہناں دے بھیرا بیٹھو مدت دے بعد بھی جن بہن ملے بھیرا کو کوئی چمسی گل
کوئی چمسی بھیرا دے ہاتھ سار حرام زادہ دیگر لے نال گھن گیا ہنیوت مندری دی خاطر کمی نے ہاتھ کٹ چھوڑا بھیرا دی لاش دی پاسے ڈور رو رو کے آدھی کھڑی اوکھت تھی سے چان ویرون تے منت ہمشیر تے لاچا حسین میں کو جہاں پیار دی کوئی نوی لب دیا تے سونی کانڈ چمو ہچا میں بسم اللہ کرا غریب دی آدھی بہن بھیرا جیڑا غریب ہوئے پردے سلامت ہونے جڑا بھیرا دی لاش تے بہناں دی وقت بھیرا کو غریب نہیں سڑیں دی جڑے رون ہے بیٹھو بی بی آدھی حسین آپ ڈاسکی میں صدا فرمدن آنکھیں نواب کربلا سلطان کربلا ماتمیوں جھان پہ علی دی تھی وقت چکڑی حسین ایک دفعہ اٹھی اکبر دبابت بہن کو ہکو جواب دے حسین نواب آنیا بہناں ہی میں کہے دنیا سیوانیاں نصیب ہم نے ممبر دی قسم ہے جلدی ایڈی کیتی نے جو پہلے معاملے چ آواز یہ سجاد بہن کتھائی غریب آدھے بابے دی لاش ترون دی بچی ہے شمر دے سامنے آخر ظالم ہماری بہن رہ گئی ہے کمینہ عادت کو دیر ہو سی میں آپ کھنا نا ہے قبولوں نے کمینہ ٹورائی وجہ نگاہ پئی اس بی بی دی جاہی کہ نیچ پتر ترے دفعہ کستا بیٹھا آپ لگا گیا ہوئے آئے ظالم ہے میں بسم اللہ کراؤ ذرا کمینہ آئے پیو دلاش تے آئی کھڑی رو رو کیا دی کھڑی بابا ہار تھی پیو کو ملیے ہار بہن بھیرا کو ملیے گلیں دی ودیاں نہ تو لبدا ہے ناسکر لبدا ہے شبیر دی آدھی بھیرا میرے پاس سے نال ستا پئی کل جس ٹائم میں نہ گھوڑے بجائے میں اصغر سینے ہیٹ سماج چھوڑا تو بچ پو بھیرا دی لاش ہتھاں تے چائی کھڑی رو رو کیا دی کھڑی ناراض ہو سے تیری قسم میں گلیں دی باوریاں میں کو پانی نہیں ملنا بسم اللہ کر آجا راج کے ملی نہیں یا پیو دے قاتل دے پیس نگاہ بھیرا دی لاش ہاتھوں چھٹ گئی جڑے ماتمی بیٹھو بھیرے پیو دی لاش نال سمٹ گیا دی بابا ہیو ظالم آ جائیں تیرے بعد میں کو بہوں مار جڑا وڈا ظالم آ پیچھا مل گئے میری سین خالی آندہ ڈٹھا بی بی آدھے سجاد ظالم خالی پی آندھے میری دھی مر گئی ظالم آ میری بہن کمین آدھے آپ کھنڈا وطن تے بہ کے بے وطن دی غربت رومنا لے جڑا بیمار آئے تے پیو دی لاش تے وجن ستی پئی ہے کوئی تو بیٹھے اسو چھوٹیاں دیاں لے رو رو کیا دی پئی بابا ویندن شام تے لگے او میرا کہیں نو کچھ نہ آکھنا لے بابا کوئی مسافر تے تھوں آلنگ سے میں اکثر لوگوں میں غریب دی دیاں بابا تے کو کفن پوے شام دی جو آئی بابا تے کو دفن کروے شام بیمار آدھے شام نہیں جل دیا دے ٹور منجو فرمدن وقت میری گل سن جڑے ماتمی بیٹھو بھائن دے کن نال مور لائے سو گل کیتی ہے نکے نکے ہاتھ متھے ترک کے دے تو جان تیری کربلا جان ہے میرا بچ ہک ہو گیا غریب دیاں کٹیاں رگاں جوازی لگی ون دسی تا ون جو بھرا اکھ کے بابا سجادہ دے تو جو نہیں جل دیا شام دے راہ وچ میرے پیراں چ کنڈے کون کسے میرے گرم زنجیراں تے پانی کون سٹے سی میں بسم اللہ کرا پردے سلامت ہونے یہ توجہ آئی پوچھدا ہا بیمار کہن بہن تو پوچھیا جڑا میں کو مرندن تو کیوں آدھی ہیں جو سجاد کو نہ مارو میں کو مارو جنہ مسلط رونے آدھی سجاد جان دیاں اگر میں مروے ساں تو میرا جنازہ تو چاہ کھن سے جڑے پنجی محرم دنی غریب دی غربت رونے بیٹھو آدھی میں مروے ساں تو میرا جنازہ چاہ کھن سے اس واسطے منع کرنی اگر بازار سجاد تو مر گیا سارے نال تیرا جنازہ چھاوڑا لکھاؤ لے میں بسم اللہ کرا پردے سلامت ہونے آخری دفعہ بھیرا دی لاش تے آکھڑی تے بوسا دیتا سے تے بھیرا نالی گل کیتی ہے روکھیا دی کھڑی ہے آخری با شاہی ویرن میں ہون پئی شام ویندیاں نرانج تھی وے میں اجڑی تے میات چھڑے دیاں نوکراں غریب دی آواز آلیا بھائن اکبر میں چاہے قاسم دے ٹکڑے میں چاہے عباس دے بازو میں چاہے بھج دے گھوڑے تو میں لتھا دیکھ میرے پر نوکراں بی بی آدھتا ہے اکبر چاہے میں سجاد چاہے غریب دے آلیہ بھائن تیری پوشاک رنگ تبدیل کیوں ہے رو کی حدی نوکر تیلے قاتل مرین دے رائے تہی رنگ بدے لباساں دے میں ویرون شام
نوکراں بیران والی گل کر کے انہیں ڈٹھس جتھا غازی ستا پیا بی بی آدھے کو پترا وانگ پلیندی رہیاں تو تازہ آویں تیرا جنازہ رات کو جلسا تیری چپ کھا گئی ویرن میں ہونے پیشان ویندیاں تیرے باچوں بھرا غاوی میں قیدن پئی نو کرو عباس نال یا گل کر کے وہ تو نہیں نٹھا جیتا اکبر سچا میں بسم اللہ کرہاں بی بی آدھے تو تادہ میں دادی وانگ تیرا جنازہ رات کو چلسا تیری نگری دے وچ اکبر ملی میں کون قبر کوئی نہیں بازارہ وچ نوکرہ ماتم کر چھوڑے تیری نگری دے وچ اکبر ملی میں کون قبر کوئی نہیں بازارہ وچ منت دی جھا نہیں آخری بہن ممبر دی قسم یاراں مقتل جو بجان برات ٹر پئی باہر اندر نہیں چڑھا ہے کوفے چ لٹی ہوئی بارات پہنچی میری سائن دی کنیز ہے نام ام حبیبہ جوانی ہوئی وعدہ میری سائن دا برات گھنا سا نہیں چڑھا ہے اور سے ممبر دی قسم زمین تے لگی نہ بیٹھی مریں دی رو رو کے آدھی بیٹھی وعدہ دا آج دین دو اللہ جانے برات کتھا پہنچی ہو سی نال سہلی ہاں بیٹھی رون دی بیٹھی آئی جڑے رونا ہے بیٹھی اور رونا ریٹھے آدھے کائیں رو آئی میں کو ڈس میں بیوارس نام بدلا گنسا میں مدینے علی سرداران دی نوکھرا سیدادہ بدلے دے نام یادے کہیں دے کول بدلا گنسے ام حبیبہ جنہ میں کرو ہے واپ رات ودرونا ہے آدھے کلا نہیں اون دے نال بھینیے اون دے نال دھیاں سن دیا ہے یعقوب یوسف گروں دا پانی پکھی پین دے آئے تم آدھیا میں میرے سردار قرآن سونا پڑھ دے ہو سے مسنا تے بائے کے جنہ میں سونا یوں چونجنے دے ودا پڑھ دائی آدھیا ہوتے نو کہہ دی دکھاوا جھڑا کرے کیا دے میں مدینے والے سرداران دی نوکر ٹر دے ویلے آؤ گئی ای بازار کہہ دیا میں تماشا نہ دیکھے دو جب میرے شور گھر کوئی نہیں ہوں اجازت دے بغیر گھر تو بغیر قدم نہ رکھشو آدھے بے شک نہ ہوئیں تیرا گھر جو گلی دے وچے اپنے مکان دی چھتے بے ہوئیں تھوڑی دیر بعد ہوئے کئی دنوں آلنگشن جناب جنوت لے گنے ماتنی آدھیات بیٹھیاں بھئیے کہہ دیا تے نگاہ دیا مر ونیا شالا منظر نہ دیکھا پہلی سانگ یہ سجے دیا ظلفہ کبے دیا سجے ابرو کٹے ہوئے ہیں اور سر رائے جندی مسئلہ دی پئی جوانا دی زندگی ہولے اور سر رائے جند موچ نوکرہ خون کھیر ودوانا جڑ غازی دے نوکر بیٹھے ہو آدھے اور سر رائے جڑا سانت نہ گھوڑے دی گردن نوکرہ جڑے ماتنی بیٹھے ہو آدھے مر ونیا منظر نہ دیکھا سامنے 4 سالان دی بچی آئی جنے گل علی رسی تنگ آئی بول نہیں سکتی نال علی بی بی دا مونڈا ہلاو کیا دے پھوپی مائے کہڑا شاعر ہے قبولوں نے بی بی آدھے کوفہ سلین آدھے پھوپی اممہ کربلا تو پانی منگ دیا میں یو کجا دیا یو کوفہ ہمارے اتھو منگ دے ساں جی میں سن دی کھڑی آئی بانی کو دے جلدی ون جام پانی نہ بھر لوکرہ ممبر دی قسمیں دی بانی جام باری اگر مچ بائے کے غریبان دی غربت رومنا لے منگی کر دعا تسید سامنے پانی ہوئے شالا ان کو انتظار نہ کرنی پھوئے چھوٹی اولاد ہلے ممبر دی قسمیں دی بانی جام بھر یہ حسین دی تھی ہاتھ بدھائے امیں حبیبہ دی آلی نہ دے ہوئے میں دعا مگر ساول پانی دے سا اکل مار کیا دیا چھوٹی بی بی پہلی دعا یا منگ چاہو جی میں توں کہہ دینے
اللہ کائیں دی تھی قائد نہ ہوئے بی بی آدھے آمین آدھے بی بی میری روجی دعائے میں مدینے اللہ سیدانی نوکرا منگ دعا مدت ہو گئی ہے میں نو بی بی دی زیارت نصیب نہیں ہوئی دعا منگیا میں نو زیارت نصیب ہوئے جنہیں غریبان دی غربت روڑ آئے بیٹھے جتنی تسی آئی پانی پھول گئے عقل مار کیا دے حبیبہ پانی دے بھاوے نہ دے علی دی تھی دی زیارت ہوندی سی جڑے ماتمی بیٹھو آدھے کہہ دین ہوئے تینو سزا دے کجا کوفے دا نجس بازار دے چھوڑ سردہ پرسا زندگی دا نہیں پتا آدھے ہوندے غازی چھائیں پھرا جڑا پکھیاں دی پرواز بند کھرا دے نو کھرا پرسا قبول ہوندے جی میں سامنے سیدان دی دئی کھڑی آئی عقل مار کیا دے حبیبہ ہر کوئی چھڑکے تو نہ چھڑے اے کربلا جو چھڑکی دیا نہیں نہ کھرا میں بسم اللہ کرا پانی دا جام دیتا ہے اس بھینا لے پیتا لے بھائی جان محمد دو چکی تھئیے مہاری نیڑے تھیا نہ کرا سیدہ دیکھے آدھیے آدھے کافی دیر دنہ دیا دیا تیرے زنجیر تپ گئے کہیں لے ہاتھ اچھا کرنا ہے کہیں لے چھکے کرنا ہے آدھے پانی ہن ملا ہے ہاتھ ودنا میں پانی سٹا غریب آدھے کربلا تو منگ دیا دیا پیچھوڑ آدھے حالی اصغر دا پانی نہیں بھلدا پھر آدھے ہتھا دے پانی سٹا ہے جڑے روندے بیٹھے حبیبہ دی آواز ہے بی بی پیوان واسدے منگئی پیتا کیوں نہیں بی بی آدھے تیرے ترائے پیران ہوئے نا ایک پرچی کھا کر شام گیا ہوئے ایک ترائے نوکال تیر ایک بچ گیا ہوئے جن گالی چتاک ہتھاں جکڑیاں پیراں چ بھیڑیاں پچھا پیندیاں یا پھرا دے زنجیراں تے سٹیندی نوکراں آدھے بی بی چند گلا پچھا جواب دے سے بی بی آدھے پوچھ جڑا ہن تائیں نہیں رونا آدھے بی بی اندے نال کیڑا رشتہ ہی جڑا قرآن کھڑا پڑھ رہا ہے بی بی آدھے مانگ دعا شالو دھی مر ونجے جندے سامنے پیو کسدر ہوئے میرا پاپا ہے ممبر دی قسم میں نوکر آدھے بی بی انہیں نال کہڑا رشتہ ہی جنی دہڑی لاندی پئی ہے بی بی آدھے میرا پھرا ہے بابا جانی حلب کی دی بھینا کربلا لٹ پائے گئی ہے جنہ دی چھوٹی اولاد آدھے بی بی انہیں نال کہڑا رشتہ ہی جنہ منہ جو کھیر و دبالا جنہ ماتمی بیٹھے آدھے مانگ دعا شالا قائدہ جھولی اللہ نمبر ماں اللہ دی عدالت دی جو بچڑے پیل کے منگ دی ہے میرا جنو کرا میرا پھرا تیرا پتھر دا جگر نہیں آدھے بی بی دا جرم حسین دی تھی آدھے دودھ ریامان دے آدھے جھیگ گھوڑ پانی جڑے غازی دے نوکر بیٹھے آدھے بی بی ہوندے نال کہڑا رشتہ ہی جڑا گھوڑے دی کر دے نال ممبر دی قسم ہے بھائی جان ہر سجان دا رسین دی رہی ہے کوئی دے ودے مان آئیں جناب عباس دے جڑا غازی دا پوچھا ہے کہیں ویلے پھوپیاں دا دے دی آئی کہیں ویلے پھرا دا دے دی آئی کہیں ویلے پھوپیاں دا دے دی آئی کہیں ویلے پھرا دا دے دی آئی عقل مار کیا دے بی بی ہر سجان دا رسین دی ہے ایندہ کیوں نہیں میں رسین دی رو رو کیا دے کی میں رسائے زور کمر ہے میں لے بابے دائیں دا لقاب ہے سرے وفائے میرے ویر صغیر دی آئے پیا ہو سکی دے نوہے بازو کلام جنہ سار دا پرسا دے انہیں آدھے بی بی ہر سار سام تے سوار اللہ دے نا تے نسائے گھوڑے دی کر دے نال کیوں ہے رو کیا دے کی میں نسائی کو سانگ تے جائنے لے آیا جھن پند آئی ہو درد گیا ہے سکھائے او جگہ نو کرائی کو سانگ دے جائنے سار دا پرسا نو کرا ای کو سانگ دے جائنے لے آیا جھن پند آئی ہو درد گیا ہے سکھائے جناک کھولے ای کھو نظر آندی
نہ کھرائی کو سانگ دا چنگل آیا جھڑ پونائی ہو درد گیا ہے سکھائے جناکھ کھولے